الحمدللہ اج مدارس سے داخل ہوئی تے بچے حافظ قرآن کل نو انہی عالم دین بن جانا ہے۔ سانو 26 سال ہو گئے خطابت کر دیاں تے 26 سال دے اندر جڑے نکے نکے بچے سانو جوان ہو گئے تے جوان الحمدللہ بڑے پہ بڑھ ڈول پہ نے۔ اور نبی کریم علیہ السلام دا عشق نہ محفلہ تو لے کے گئے سن۔ علامہ سفیان آسی اومن یا دیگر میرے سارے شاگرد پورے پاکستان دے اندر اپنے اپنے مدارس چلا رہے نے، نبی پاک دے دین کی خدمات کر رہے نے، بچے حافظ قرآن عالم دین بن رہے۔ انہاں بچپن چ مینوں سنیا سی تے انہاں نو لگن لگی کہ اسی نبی پاک دے دین دا عالم بننا ہے، اجو بن گئے۔ تو کیا انہاں محفلاں دا فائدہ نہیں ہے؟ انہاں محفلاں وچ لوگ بچے جا کے تے عالم دین بندے نے تے مدارس وچ داخلے لیندے نے، اور کوئی یہ نہ سمجھے کہ اسی انہاں محفلاں نو کسے نو اجاڑن دیواں گے۔ مسجد وچ کتا آ جائے تے کتا باہر نکالی تے مسجد نہیں ٹھائی دی۔ انجی اگر محفل دے اندر کوئی غیر شرعی کام ہو رہے ہے تو اس کام دی مخالفت کرو، محفلاں دی مخالفت نہ کرو۔ میں نو بھائی فیاد نے نہیں آکھیا یا کسی نے، میں اپنا ایک درد دل بیان کر لیا۔ خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ اسی کسی نو انجت نہیں نہ اجاڑن دینا، ساڑھے بڑیاں دیا تے ساڑھیاں زندگیاں لگیاں، انہاں محفلہ نو آباد کر دینا، انہاں بیلیاں نو محفلہ تک لے کے آنا، اتھے ساری رات نوجوان طبقے نو بٹھا کے رکھنا، انہاں نبی پاک دے ذکر دے نال سکون قلب دی دولت دینا۔ تو اتنا آسان نہیں کہ انہاں محفلہ نو اسی اجڑن دے گے، اور نہ میرا رب اجڑن دے گا۔ ورفعنا لک ذکرک دا تاج اللہ نے محبوب دے سر اقدس کے پہنایا ہے۔ ہاں جڑی غلطیاں محافل میلاد دے اندر محفلاں دے اندر آ چکیاں نے، انہاں دے اسی بھی مخالف ہاں، اور اسی انہاں دی الحمدللہ اصلاح پردے چ کر رہے ہیں، عوام دے سامنے لے آ کے لوگاں نو اسی محفل میلاد تو یا نبی پاک دے دین دیاں محفلاں تو منتشر اور متنفر نہیں ہوندے رہے۔ ہاں پردے دے اندر اصلاح کر رہے ہیں، کیونکہ ساڈا مقصد اصلاح ہے، ساڈا مقصد کسی دی عزت آبرو تے حملہ کرنا نہیں ہے۔ اصلاح کرنی ہوئے تے پردے چ کری دیئے، ذلت دینی ہوئے یا ذلیل کرنا ہوئے تے پھر لوگوں نو محفل میلاد وچ کری دے۔ تو اسی الحمدللہ اصلاح کرنے والے ہاں۔ بس ایسے بھی آگے جڑے اصلاح دے نام تے فساد پھیلا رہے نے، جدوں انہاں نو کیا جاندا فساد نام پھیلاؤ، وہ کہندے نے اسی تے اصلاح کر رہے ہیں، حالانکہ اصلاح نہیں، وہ فساد پھیلا رہے نے۔ مگر اللہ دی بارگاہ سے دعا گو ہاں، اللہ سارے نو ہدایت نصیب فرمائے۔ گرامی قدر حضرات، یہ مختصر پیغام سے جڑا میں دینا ضروری سمجھیا کہ او میں جنہاں نے سمجھنا سی وہ سمجھ گئے، تے باقیاں دے واسطے میرا پیغام ہی ہے، وہ پیغام سن کے بس اپنے دل سے جگہ دے لو۔ سوشل میڈیا دے لوگاں تو ذرا پرہیز کرو کہ جڑے نبی پاک دے میلادی محفل دی انکار تے نہیں کر دے مگر لوگاں متنفر ضرور کر رہے ہیں، انہاں تو ذرا محفوظ رہو۔ اے دیکھو نا کڈا سونا گلشن آباد ہے ماشاءاللہ۔ رات 2 بجے تک نوجوان تشریف فرماؤ، فیس بک، واٹس ایپ، سوشل میڈیا، ٹک ٹاک، فلماں، ڈرامے، گانے، بستر، اسی والے کمرے سارا چھوڑ کے اتھے آ کے زمین تے بغیر ٹیک لگایا بیٹھے ہو۔ یہ مطلب ہے تانوں عشق دی رمز دی سمجھ آ گئی، تانوں سکون اور ساریاں چیزاں چ نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیون واسطے آئے ہو، اور تسی ٹھیک جگہ آئے ہو، بالکل ٹھیک جگہ آئے ہو۔ اتھے سکون قلب دی دولت ملنی ہے، نہ وہ ٹیلی ویژن چے، نہ موبائل چے، نہ وہ فلماں تے ڈرامیاں تے گانیاں وچ، کیونکہ اس دکان سے رب نے سودا رکھیا ہی نہیں۔ الا بذکر اللہ تطمئن القلوب، دلاں دا اطمینان صرف اللہ دے ذکر چے۔ تسی بالکل ٹھیک دکان تے آئے ہو، ایتھے تانوں سکون قلب دی دولت ملنی سی۔ اللہ تعالیٰ کی محفل کران والے نو، آن جان والے نو، پڑھن پڑھان والے نو، محنت کرن والے نو، اللہ سب نو اس محفل مبارکہ دی بہترین فیوز و برکات تو ہمیشہ فیضیاب فرمائے۔ ہن آؤ میں تقریر دا آغاز کران جو تسی سارے زبان اللہ کھو گئی۔ ماشاءاللہ بھائی ماشاءاللہ، ایک باری ہو رکھو ذرا سبحان اللہ۔ ہاتھ چکو نبی پاک دی بارگاہ چ اپنی حاضری پیش کریے سارے۔ محفل میلاد بھی ہے، چونکہ میلاد شریف دا استقبال کرنا سا ربیع الاول شریف دا، نال ذکر شہداء کربلا بھی ہے۔ میں انشاءاللہ انہاں دونوں موضوعات نو تہاڈی خدمت عرض کرنا ہے۔ اللہ نے ارشاد فرمایا قل، اے میرے محبوب فرما دیو، لا اسألکم علیہ اجرا
فرمایا میں تہاڈے کول دے تے کوئی اجر نہیں منگدا، نہیں کسی اجر دا سوال کردا، الا المودۃ فی القربا، ہاں اپنے قریبیاں واسطے مودت منگنا کہ میرے قریبیاں نال مودت کرے آجے۔ چند صحابہ نو خیال آیا نبی کریم دن تے رات دین دا کم کر دے نے تے حضور علیہ الصلوۃ والسلام دی بیویاں بھی نے، بچے بھی نے، نبی پاک دا ظاہری طور تے کاروبار بھی کوئی نہیں، تو کیوں نہ اسی نبی پاک دی کوئی دنیاوی خدمت کریے، کو مال دولت حضور نو پیش کریے۔ چند صحابہ اپنا مال دولت کٹھی کر کے میرے نبی کو لے آئے، عرض کی تھی یا رسول اللہ تسی تھاڑی دین دی خدمات تے ضروریات نو پورا کر دیو، اسی تھاڑی دنیاوی ضروریات نو پورا کرانگے۔ اس ویلے اللہ نے ایک آیت نازل کی تھی، اللہ فرمایا قل لا اسألکم علیہ اجرا، فرما محبوب فرما دیو آج جڑا میں تہانوں دین دی تبلیغ کرنا ادھر تے میں تہاڈے کولوں کوئی دنیا دا مال نہیں چاہتا، میں نہیں کو تہاڈے کولوں اجر چاہتا، ہاں جے تساں کچھ محمد نو دینا ہے تے الا المودۃ فی القربا، فرمایا میرے قریبیاں نال مودت کرے آجے، میرے علی نال پیار کرے آجے، میری زہرا نال پیار کرے آجے، میرے حسن نال پیار کرے آجے، میرے حسین نال پیار کرے آجے، جے کچھ نبی نو دینا جے، فرمایا انہاں نال پیار کریو جنہاں نال محمد نو پیار ہے۔ اے بھائی فیاض کڈا خوش بخت بندہ یار، ہر سال نبی پاک دی آل اطہار دے ذکر دی محفل سجا لیندے تے رب بھی محروم نہیں رکھیا، رب انہاں نو دنیا تے آخرت دیاں ساریاں نعمتاں کئی گنا زیادہ کر کے عطا کیتی جا رہا۔ امت دے کولوں نبی نے مطالبہ کی کیتا، فرمایا الا المودۃ فی القربا، آ جڑے میرے قریبی نے نا انہاں نال مودت کرے آجے، محبت نہیں مودت۔ ہن محبت تے مودت دا فرق کیے، ایک جملہ سن لو پھر میں تہاڈی مرضی دی تقریر عرض کراں۔ محبت ماں نو پتر نال محبت ہے، اولاد نو اپنی ماں تے باپ نال محبت ہے، یار نو یار نال محبت ہے، بہن نو بھائی نال محبت ہے، انسان نو اپنی دولت نال محبت ہے، اپنے نام تے شہرت نال محبت ہے، مگر کوئی دنیا تو پیارا ٹر جائے انسان کدے کوئی قبر چو دے نال نہیں لیٹیا، کوئی کسے دے نال کدے نہیں مریا، پر جدوں محبت دی باری آئی تے محبت یہ کہ انسان اپنے پیارا نو قبر چ دفن کر کے مڑ واپس آ جاندا ہے، پر مودت کی ہے، مچھلی نو پانی نال مودت ہے، انسان نو اپنے سانس نال مودت ہے، مچھلی نو پانی چ نکال لئیے تڑپ تڑپ کے پانی بھی جدائی چ جان قربان کر دے دیئے، انسان دا سانس بند ہو جائے وہ بھی روح نکل جاتی ہے، تو اللہ نے فرمایا الا المودۃ فی القربا، میرے نبی نے فرمایا میری آل نال محبت نہ کرے آجے، مودت کرے آجے، جی میں مچھلی پانی بغیر نہیں رہ سکتی، انسان سانس بغیر نہیں رہ سکتا، انج مسلمان محمد دی آل دے بغیر نہیں رہ سکتا۔